نبی علیہ الصلوۃ والسلام نے منع کیتا ہے، صحابہ نے پیغمبر دی اطاعت نہ کیتی، فرما برداری نہ کیتی، تے صحابہ نے وہ درا چھڈیا، خالد بن ولید پچھوں دی بیک سائڈ تو ہوئے، انہوں نے حملہ کر دیتا ہے، تے یہ جڑی فتح یہ شکست دے اندر بدل جاندی ہے۔ 70 صحابہ شہید ہو گئے، 70 صحابہ شہید ہوئے نے، تے اللہ نے دسیا کی ہے جڑا بندہ میرے نبی دی نافرمانی کردا ہے، آقا دی اطاعت نہیں کردا، نبی دی فرما برداری نہیں کردا، آقا دی اتباع نہیں کردا، پاویں او نبی دے صحابہ ہون، میں انہاں دی فتح نو وی شکست دے اندر تبدیل کر دینا۔ یہ پریشانی دی وجہ ہی یہ بنی کہ صحابہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گل نو منیا نہیں۔ آپ نے فرمایا سی کچھ بھی ہو جائے، فتح ہوئے شکست ہوئے، تسا اے درہ نہیں چھڑنا، اے پہاڑی نہیں چھڑنی۔ صحابہ نے نہ منی، نہ فرمانی کیتی، تے اللہ نے فتح نو قرآن کی آندہ ہے وَلَقَدْ صَدَقَكُمُ اللَّهُ وَعْدَهُ إِذْ تَحُسُّونَهُمْ بِإِذْنِهِ حَتَّى إِذَا فَشِلْتُمْ وَتَنَازَعْتُمْ فِي الْأَمْرِ وَعَصَيْتُمْ مِنْ بَعْدِ مَا أَرَاكُمْ مَا تُحِبُّونَ مِنْكُمْ مَنْ يُرِيدُ الدُّنْيَا وَمِنْكُمْ مَنْ يُرِيدُ الْآخِرَةَ ثُمَّ صَرَفَكُمْ عنهم ليبتليكم ولقد عفا عنكم والله ذو فضل على المؤمنين۔ ترجمہ کیے اللہ نے اپنا وعدہ سچ کر وکھایا ہے۔ رب آندے نے میں اپنا وعدہ سچا کر دیتا سی کہ میں تھانوں فتح عطا کر دیتا، لیکن اگوں ہن تہاڈی اپنی غلطی ہے، تہاڈی اپنی کوتاہی ہے کہ تھوڑی جیڑی فتح سی انہوں میں شکست سے تبدیل کر دیتا۔ کیوں؟ تھوڑے وچوں کچھ ایسے سن تنازعتم فی الامر، انہوں نے اختلاف کیتا، جڑے 50 صحابہ نے انہوں دے بارے آیت نازل ہوئی وَعَصَيْتُم مِّن بَعْدِ، فرمایا نبی انہوں تو بعد مَا أَرَاكُم مَّا تُحِبُّونَ مِنْكُم مَّن يُرِيدُ الدُّنْيَا وَمِنْكُم مَّن يُرِيدُ الْآخِرَةَ۔ انہاں دے وچوں کچھ صحابہ بندے ایسے سن جڑے دنیا دا ارادہ رکھ دے سن، تے کچھ بندے ایسے سن جڑے آخرت دا ارادہ رکھ دے سن۔ ثُمَّ صَرَفَكُمْ عَنْكُمْ لِيَبْتَلِيَكُمْ، اللہ دے نے پھر میں تھانوں آزمائش کے اندر پا دیتا، تھوڑی فتح نو شکست کے اندر تبدیل کیتا، پھر 70 صحابہ جڑے نے وہ شہید ہوئے۔ وَلَقَدْ عَفَا عَنْكُمْ، اللہ دے نے میں پھر تھانوں معاف بھی کر دیتا ہے۔ وَاللَّهُ ذُو فَضْلٍ عَلَى الْمُؤْمِنِينَ، اللہ مومنہ دے اتے بہت بڑا فضل کرنے والا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے سرچ لوہے دی خود کھب جاندی ہے، آقا دے دندان مبارک شہید ہو جاندے نے، میرے پیغمبر زخمی ہو جاندے نے، زخمی ہو کے آقا گر جاندے نے۔ اللہ اکبر کبیرہ، کیوں سارا کچھ ہویا ہے؟ کیوں نقصان نفع نقصان چ بدلے ہے؟ صرف ایک گل ہے، آقا دی اطاعت نہیں کی تھی، نبی دی اتباع نہیں کی تھی۔ مسلمانوں اگر نبی دے صحابہ نبی دی اتباع اور اطاعت نہ کرن تے اللہ فتح نو شکست سے بدل دے۔ آج اپنے معاشرے حساب لانا اسی نبی دی کنی کو گل ماننے، پیغمبر دی حدیث آ جائے ساڈی سر درد شروع ہو جاندی ہے۔ حدیث ٹھیک ہے لیکن ساڈے امام دا قول ہے، حدیث ٹھیک ہے میرے مفتی دا فتویٰ ہے، حدیث ٹھیک ہے میری قیاس اور رائے اور عقل ہے، اس واسطے حدیث نو نہیں مانتا، میری عقل دے خلاف۔ میرے بھائی صحابہ نو اللہ نے ویکھو موقع تے سزا دیتی، فتح تا شکست کے اندر تبدیل ہونا کوئی چھوٹی گل نہیں۔ مشرکین نے مکہ نے میرے نبی نو گھیر لیا، آقا علیہ السلام زخمی ہو جاندے نے، تے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب جی زندگی دے اندر سب تو کرب دن کیڑے آئے؟ آپ نے فرمایا عائشہ ایک احد دا دن سی، دوجا طائف دے اندر جدو کافرہ نے منو پتھر مارے، او دن جڑا سی بڑا کرم والا دن سی کہ میں زخمی ہاں تے میرا جتی بھی جڑی ہے خون نہ بھر گئی ہے،
ते मैं एक सरदार सी, उस सरदार दे बाग च जाके बह जाना वा। अल्लाह अकबर कबीरा। वो सरदार जेड़ा है उन्होंने मैं जाके अपने आप नूं उहदे को पेश कर देना वा। अल्लाह अल्लाह ते फरिश्ते आउंदे ने, ते फरिश्ते आन के आंदे ने, ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अगर तुसी इजाजत दिओ ते अबू कबीस ते कैकान एक पहाड़ ने दो, इन्हां दुआं पहाड़ां दियां मैं चक्कियां बना के ते इन्हां ताइफ वालियां नूं मैं दो पहाड़ां च रख के इवें पी दियां जिवें चक्की पीसी हुंदी, आटा पीसिया हुंदा। ये जदों फरिश्ते ने आन के किया अल्लाह अल्लाह या मुहम्मदू सल्लल्लाहु अलैहि वसल्लम फकाल ज़ालिका फीमा शेता इन शेता अन उतबिका अलैहिमुल अक्षबैन। मैं सानू हुक्म दिओ असी चक्की बना लईए दो पहाड़ां दे दरमियान रख के ताइफ वालियां नूं एवें पी दियां जिवें आटा पीसिया हुंदा। ते आमीना दे लाल की फरमाते ने, आंदे ने नहीं नहीं बल अर्जू अन युखरिजल्लाहु मिन असलाबिम मैं याबुदुल्लाह वहदहू ला युशरिक बिही शैया। फरमाते ने नहीं नहीं मैं उम्मीद करना वा अल्लाह इन्हां दियां पुश्तां दे विचों ऐसी औलाद पैदा करेगा जेड़े अल्लाह दी इबादत करन दे रब दी जात नाल शिरक नहीं करनगे। अल्लाह फिर वेखो ताइफ दे अंदर इन्ने इन्ने मुआहिद लोग ने, पूरे अरब च नहीं लभणगे। बच्चे बुढ़े जवान तमामी ए जुल्म पे कमांदे। नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सरवर उत्ते पत्थर पे बरसांदे। जख्मी होया जिसम नबी दा वगदा जिवें परनाला। हालत वेख फरिश्ते रोए कंबिया अरश ताला। एक फरिश्ते आखिया हजरत दियो इजाजत मैनू करा फना मैं इना ताई जिन्ना मारे आए तेनू। तो हाथ उठा के नबी अल्लाह दा करदा अर्ज दुआई जिन्ना मारिया मैनू बख्श दे इना ताई। ते की आंदे ने पत्थर मारन वाले यारा जे तू मेरे वल आवे इहो जिया सीने नाल मैं लावा ते सीधा ही जन्नत जावे। अल्लाह अल्लाह। ते जरा ओहद दा मैदान है, एक कबीला बनु हुसैल दा बंदा सी, एदा नाम है फर्द इब्ने कुम्मा। ये कहंदा मैं हर हाल च अज मुहम्मद नू कतल करना है सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम। अल्लाह अल्लाह। ते जग्गां दे पीर नू पता चलदा है ते आका फरमांदे ने अकमा अकल्ला ओ तेनू अल्लाह तोड़े। ये फिर बड़ी भैड़ी इनू मौत आई सी। जंगे ओहद तो बाद एक दिन घर चो निकलिया अपनियां बकरियां वेखण वास्ते। ते बकरियां जेड़ियां ने इहदियां पहाड़ दे उतरे सन। ते जो पहाड़ ते चढ़िया एक जंगली मैंडा आया, उन्हें नू मार मार के ना सिंग पहाड़ तो थल्ले सुट दिता और पहाड़ दे उत्तों जदों डिग्गिया ते उत्थे ये मर गया, जहन्नम वासल हो गया। नबी पाक दी बददुआ जिहड़ी ये काम कर गई। हजरत अनस बिन मालिक रजी अल्लाह तआला फरमांदे ने मेरे चाचा सन अल्लाह अल्लाह हजरत अनस बिन नजर, ये मेरे चाचा सन, ये बदर के अंदर नहीं सन गए। ते जदों ओहद दा मैदान आया ते ये जदों ओहद दे मैदान च पहुंचे ते आंदे ने मैं अज अल्लाह दे रसूल दा दिफा करना है। अल्लाह अकबर कबीरा। मुसलमाना दे उत्ते आरजी शिकस्त हुई, लेकिन हजरत अनस बिन नजर जेड़े ने मैदाने ओहद दे अंदर लड़दे ने, इन्नी तेजी ना लड़े। अल्लाह अकबर कबीरा। इन्हां दी लाश भी पहचानी नहीं जाती। इन्हां नू इन्ने जख्म आए, 70 के करीब इन्हां नू जख्म आए। हजरत अनस बिन नजर नू इन्ने गहरे जख्म आए, इन्हां दी लाश नू पहचानिया
اینا پوریاں دے اتوں تے انہاں دی بہن ربیہ بنت نظر نے پہچانے ہیں، باقی کسے کو پہچانیا نہیں گیا، اے انگلیاں دے پوریاں تو پہچانے ہیں کہ اے لاش تے میرے ویر انس بن نظر دی تے فرماندے نے اللہ اکبر اللہ تے انہاں دے بارے چی قرآن آیا ہے، فرمایا من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله علیہ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا۔ آئیے ذرا غور کیجئے، حضرت طلحہ قید رضی اللہ تعالی انصاری صحابی نے 12 انصاری صحابی نے جنہاں نبی پاک دا دفاع کیتا ہے، سامنے کافر نے تے اللہ دے رسول دے سامنے کھڑے، فرمایا کون ہے جڑا انہاں نہ لڑے گا؟ حضرت طلحہ کہنے لگے اللہ رسول میں لڑاں گا، فرمایا تو یہ ٹھہر جا۔ انصاری صحابی کہنے میں، فرمایا جاؤ، وہ شہید ہو گیا۔ 2 3 4 5 11 انصاری شہید ہوئے، انصاری صحابی 11 نبی دے سامنے کھڑے ہو کے شہید ہوئے تے 12ویں سن حضرت طلحہ تے آخر تے ہن طلحہ آندے نے اللہ رسول میں آواں، فرمایا ہونا۔ طلحہ پھر لڑے، انہاں دا ایک ہاتھ کٹیا گیا اگوں تے انہاں دی نا ہائے نکلی، جدوں انگلاں کٹیاں گئیاں نا کہندے نے ہائے، تے آقا فرماندے نے طلحہ کدی تو اج کہندا نا بسم اللہ، بسم اللہ اپنی زبان چو پڑھدا ہائے نہ کہندا، لرفعتک ملائکۃ والناس ينظرون ثم رد اللہ المشرکین، اللہ انہاں مشرکاں دے سامنے اللہ دے فرشتے تینوں اپنے پراں تے اٹھا لیندے جے تو اپنی زبان چو کہندا بسم اللہ بسم اللہ۔ اے حضرت طلحہ بھی شہید ہو اللہ تے حضرت ابو بکر صدیق آندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے حضرت طلحہ دا ہاتھ جڑا شل ہو گیا، طلحہ دا ہاتھ کٹیا گیا، پیغمبر دا دفاع کر دیا ہویا زخمی ہوئے تے طلحہ ایک گڑے دے اندر گر جاندے نے، انہاں نوں بھی 70 دے قریب زخم ہوندے نے۔ طلحہ بن عبید اللہ اللہ اکبر جو کو بندہ پسند کردا ہے اپنی ذمہ داری نو تے او طلحہ ول ویکھے جن نے میرا ڈٹ کے دفاع کیتا ہے تے آخری سانس تک دفاع کیتا ہے۔ حضرت ابو بکر صدیق ایک شعر پڑھ دے سن، آندے ہن طلحہ بن عبید اللہ تیرے تے جنتاں واجب ہو گئیاں نے، تو اپنے واسطے حوراں نو ٹکانا بنا لیا ہے، کیونکہ ساری جنگ لگدا ہے احد دی جنگ رب نے تیرے واسطے مقرر کیتی ہے۔ صحابہ دا دفاع دیکھو کتنا بڑا ہے، اللہ اکبر۔ اگے تے اجے آ رہے نے حضرت سعد بن ابی وقاص قید رضی اللہ تعالی عنہ، آندے نے میں اللہ دے رسول کو کھڑا تے نبی علیہ السلام دے سجے بھی ایک بندہ کھڑا ہے تے کھبے بھی کھڑا ہے، انہاں سفید رنگ دے کپڑے پائے نے تے تڑا تڑو لڑن رہے ہیں، نبی پاک دا دفاع کر رہے ہیں تے میں کیا یہ کون نے؟ انہاں نوں اج تو پہلو کدی ویکھیا نہیں، فرمایا کہ جبریل ایک میکائیل، پیغمبر دا دفاع کرنے واسطے آسمان تو جبریل بھی آیا ہے تے میکائیل بھی آیا ہے۔ حضرت سعد کہندے نے رضی اللہ تعالیٰ عنہ موت دی کشمکش دے اندر نے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ ذرا غور کیجئے انہاں دی ڈیوٹی لائی ہے تے جگاں دے پیر فرماندے نے زید جا ذرا ویکھ کے سعد بن ربیع کتے نے، یہ تلاش کردے ہوندے نے تے سعد بن ربیع نو اللہ اکبر اینی کثرت دے نال زخم لگے نے، اینی کثرت نہ 80 دے قریب زخم نے حضرت سعد بن ربیع نو تے آندے نے سعد تینو اللہ دے رسول نے سلام بھیجیا ہے تے اے آندے نے میرا سلام بھی اللہ دے رسول نو دے دیں تے نال آندے نے آجی دوری حل جنہ تے میرے محبوب نو کہیں آج مینوں جنت دی خوشبو آ رہی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سعد بن ربیع جڑے نے کوئی رمق باقی ہے تے آندے نے
زید مینوں چک کے نبی دے قدماں تے لے چل. حضرت زید کہندے نے میرے کو انہاں دا لاشا اٹھایا نہیں گیا, انہاں نوں زخم ہی نے آئے. آخری نظر پئی ہے اللہ اکبر کبیرہ تے ساتھ میں نبی کی آندے نے میں نے باغ میں جا کر ہر گل کو دیکھا, نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے, نکل جائے جان تیرے قدموں کے نیچے, یہی دل کی حسرت یہی آرزو ہے. ایتھے ایک صحابی اور بھی شہید ہوئے, انہاں دا نام ہے حضرت عبداللہ. انہاں دے بیٹے سن جابر, انہاں دیاں بیٹیاں ہی سن کو 8-9 دے قریب تے بیٹا ایک کوئی سی. جابر بن عبداللہ اپنے باپ دا لاشا پہ ہے تو تو کپڑا پراں کر دینے تے نالے چہرہ ویندے نے تے نالے چومدے نے تے نالے زارو قطار روندے نے تے جگاں دے پیر فرماندے نے اور جابر رونا کیوں ہے؟ تے جابر دی پھپھو ہے فاطمہ او بھی زارو قطار روندی ہے, ویر دے لاشے کو بیٹھی ہے تے زارو قطار روئی جاندی ہے. آقا فرماندے نے تبکین اولا اولا تبکین فما زالت الملائکۃ تذلہ باجنحتها حتی رفعتموہ. فرمایا تسی روندے کیوں ہو؟ میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان دے نوری ملائکہ نے تھوڑے باپ دے اتے اپنے پرانا سایہ کیتا ہے. تے تھانو پتہ ہے جابر تیرے باپ نہ اللہ نے کی سلوک کیتا ہے؟ اللہ رسول کی فرمایا اللہ نے تیرے باپ نو سامنے بٹھا لیا تے اپنے سارے پردے نور دے چک دیتے. اس طرح کلام آج تک اللہ نے کسے نہ نہیں کیتا جس طرح تیرے باپ نہ کیتا ہے. تے اللہ نے چک کے نہ پردے تے رب نے کہا 10 عبداللہ کی چاہنا ہے 10 منگ جو مگ رہی. تے عبداللہ نے اللہ جی ایک کوئی گل کہنا جنہ مزہ تھوڑے راہ چ اپنی جان دیندہ ہے انہا مزہ تے جنت بھی نہیں آیا. اللہ ایک باری پھر مینوں دنیا دے بھیج دینا میں پھر اللہ تیرے رستے ہی شہید ہو. فرمایا تو میرا قانون ہی نہیں کہ میں دنیا دے اندر دوبارہ پہ جاؤں, میرا قانون نہیں. اللہ جی پھر میری جیڑی جو تسا مرنا کیتا ہے یعنی جو تسا اجر دیتا ہے اللہ اے حالات دنیا والے انو دس دیو. تے آسمان تو قرآن آندا ہے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا, اے آیت ادو نازل ہوئی وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. قرآن کی اندر ولا فرمایا فریحین بما آتاہم اللہ من فضلہ ویستبشرون بالذین لم یلحقوا بہم من خلفہم اللہ خوف علیہم ولا هم یحزنون یستبشرون بنعمت من اللہ وفضل وان اللہ لا یضیع اجر المؤمنین. کئی خبیث بڑے نے اگلے دن ایک نے بکواس کی تھی ایران دا جرنیل مریا اسی چھڑ کے نہیں گئے جی میں احد دے اندر صحابہ چھڑ کے نہ سی معاذ اللہ. اور میں کیا لانتیو تساں اج دے اینا پلیت تے خبیث تے نپاک لوکاں نو پیغمبر دے صحابہ نہ ملا دیتا ہے. حیا نہیں آئی. اللہ نے اتھے اعلان کر کے قرآن دیا آیتاں اس واسطے اتاریاں نے فرمایا خوشخبری دے دیو جڑے احد دے اندر سن تے جڑے اللہ دے راہ چ شہید کر دیتے گئے نے انہاں نوں مردہ نہ آکھو بل احیاء عند ربہم یرزقون. او اللہ دے ہاں زندہ نے رب دے ہاں رزق دیتے جاندے نے تے انہاں نوں مردہ مت کہو نا. انہاں صحابہ دے اندر نا اللہ اکبر ایک ایسی سی ایک بی بی دا خامن شہید ہویا پھر او دا بیٹا شہید ہویا اور اس تو بعد پھر او دا بھائی شہید ہویا. یہ سما نو جدو مدینے چ پتہ لگا نا میرا بھائی بھی تر گیا بیٹا بھی شہید ہو گیا میرا خامد بھی شہید ہو گیا تے اے مدینے چو نکلی ہے تے رات جڑے ہونے والے نہ دیے دسو نبی دا کی حال ہے. وہ آندے نے اماں
تیرا خاوند بھی شہید ہو گیا، آندھی انہوں چھڑو، تیرا بھائی بھی شہید ہو گیا، کہندی وہ بھی چھڑو، منو اے دسو نبی دا کیا؟ تے جدوں پہنچ دیئے میدان احد دے اندر تے آندھی ہے منو پیغمبر دی صورت وکھا دیو، تے نبی دے چہرے نو ویندی آندھی ہے کل مصیبت بعدک جلالو، سونیا تیرا چہرہ دیکھ لیا سارے دکھ ہی بھول گئے نے۔ یار انہاں لوکاں دی کیویں محبت سی آقا علیہ السلام، بیٹے دی نہیں، یہ نہیں کیا کہ میں جا کے بیٹے دی لاش ویکھنا، خامد دی ویکھنا، بھائی دی ویکھنا، نا منو پہلو نبی دا چہرہ وکھا۔ خبر شہادت پاک نبی دی سنیاں جس دم مائی، لک بن پٹکا ہاتھ ڈگوری، بدلا لین نبی دا آئی، کسے کیا مائی بچھ بچڑے تیرے اونا شہادت پائی، کہن لگی الحمدللہ ہویا فضل الہی، وہ کیسی گھڑی مبارک سی جس دے اندر جائے، اللہ دیتے میں چا پالے آج کم نبی دے آئے۔ اینا چیک صحابی اور بھی سی، عمر بن جموع دا نام، لات تو لنگڑا ہے، تے جدو احد واسطے لگے نے صحابہ نکلن تے اپنے منڈیاں نال لڑن ڈیا میں جانا ہے تسی ایتھے رہنا ہے، مقدمہ نبی دی عدالت چ آ گیا، آندا اللہ رسول گل اے وے مینوں انہاں اگے بدر چ بھی نہیں کھڑیا، مینوں کوئی افسوس نہیں جاندا میں بدر چ کیوں نہیں گیا، تے ہن میں ایتھے نہیں جے رہنا، میں جانا انہاں نوں کہو کر رہنا، ایدا اصرار پیغمبر دے انکار تے غالب ہے، کہنے گئی میں جانا ہی جانا، پاویں جو مرضی ہو گیا، لڑیا شہید ہو گیا، یہ دی میت نو جدو اونٹنی تے رکھ کے مدینے نو ٹور دے نے نا، وہ مدینے نو ٹور دی نہیں، مدینے نو ٹور دی نہیں، تے پیچھے نو جاندی آقا فرماندے نے اے دے بچیاں نو تھوڑی والدہ کتھے وے؟ کہن لگے اللہ دے رسول والدہ تے کار ہے، فرمایا منو اپنی ماں نہ ملاؤ، ماں نو مل دینے، حضرت عمر بن جموع دی بیوی نو پوچھیا انہیں کو گھروں نکلن لگیا دعا تے نہیں کی تھی؟ اللہ دے رسول نے دروازے نو پھڑ کے دعا کی تھی اللہ منو اس گھر چ واپس نہ لے کے آئی، فرمایا پھر اے اونٹنی واپس ہن مدینے نہیں جانا، اینو میدان احد دے اندر ہی دفن کر دیو۔ اللہ اکبر اللہ، اینو پھر اوتھے ہی دفن کیتا گیا ہے، تے جگہ نے پیر فرماندے نے ان منکم معاشر الانصار من لو اقسم علی اللہ لا ابرہ، انصاریاں دے وچ ایسے بندے بھی ہیں نے جڑے آندے نے اللہ تینوں قسم ہی میری یہ گل پوری کر دے تے رب انہاں دیاں قسماں بھی پوریاں کردا ہے، انہاں دے وچوں ایک عمر بن جموع بھی ہے، تے نبی علیہ السلام کی آندے نے واللہ وَلَقَدْ رَأَيْتُهُ وَاللَّهِ لَقَدْ وَلَقَدْ رَأَيْتُهُ، فرمایا اتاب ارجتہ فی الجنہ، آندے نے اللہ دی قسمیں میں عمر بن جموع نو ویکھیا لنگڑے پن نہ جنت دی زمین نو روندا ہی جا رہا ہے۔ اللہ اکبر، اگلی روایت بھی ہے جدوں یہ جنت دے وچ گئے نے تے اللہ نے انہاں دا لنگڑا پن بھی ٹھیک کر چھڑیا۔